امام علی مقام جدوں کربلا دے میدان اندر کدی پتراں دے لاشے اٹھا کے روندے نے، کدی بھتیجیاں دے لاشے اٹھا کے روندے نے، کدی جڑا ویراں دے لاشیاں تے روندے نے۔ یاد رکھنا جننے جننے میرے نبی دی آل نو ستایا، جننے جننے میرے نبی دی آل نو رلایا، جننے جننے دکھ دیتا، لعنہم اللہ فی الدنیا والآخرہ، وہ اللہ دے عذاب تو بچ نہیں سکتا۔ عرض کرنا پیا مگر کیے یزید لعین جیڑا وے او دا اسرار میری بیعت کرو۔ میرے امام نے فرمایا میں پاک نبی دا پاک بیٹا، میں پاک حسن دا پاک ویرا، میں پاک علی دا پاک پترا، میں پاک سیدہ دا پاک بیٹا، میں تیرے پلید دی کیویں بیعت کراں؟ میرے امام نے انکار فرمایا مگر اسرار ہوندا وے، حالات بدل دے گئے، وقت نہیں ورنہ میں تفصیلی عرض کردا۔ آخر میرے سید نے مدینہ شریف نو الوداع کیا منظر ہوئے گا جدوں مدینہ بسان والے آپ مدینہ چھڑ کے جا رہے نے۔ میرے امام نے خانوادہ اہل بیت نو لے کے میرا سید نکل داوے کہ مدینہ چو مکہ پہنچے، حج نو جڑا عمرے وچ بدل دیتا۔ 8 ذوالحج نو میرے امام نے احرام اتاریا تاکہ امت نو پیغام مل جائے حملہ ہوئے جدوں یزیدیاں دی حکومت ہوئے، جدوں نانے دے دین دی حد نو توڑیا جاوے، ایویں سجدیاں نہ رکھیا جے، سر اٹھا کے حسین دی طرح چلے آجے، جڑا نمازاں روزے بعد وچ نے دین دا بچانا پہلا میں۔ میرے امام مکیوں چل دے ایک میدان وچ پہنچے، امام علی مقام نے فرمایا کیڑی جگہ ہے؟ عرض کیتی آقا انہوں میدان کربلا آندے نے۔ میرے امام نے مٹی پکڑی دیکھ کے فرمایا میں مٹی پہچان لئیے، او مٹی ہے جڑی میرے نانا جان نو جبریل امین نے لیا کے دیتی سی، ایتھے میرے نبی دی آل ذبح ہوے گی، ایتھے سیدہ دے بچے قربان ہون گے، ایتھے علی دی اولاد کٹ جائے گی، ایتھے میرے حسین دا گھر جیڑا وے اوتھے جڑا شہید میرے سارے نبی دے نواسے شہید ہون گے۔ فرمایا خیمے لا دیو، خیمے لگ گئے نے۔ 7 محرم نو پانی بند ہویا، 10 محرم دا سورج طلوع ہویا، قیامت صغری برپا ہو گئی، مذاکرات ناکام ہو گئے۔ میرے امام دا انکار اسی طرح ہے، ادھر اسرار موجود ہے، مگر میرے امام نے جدو انکار فرمایا وے پھر انہاں کہ امام تیار ہو جا شہادتاں واسطے۔ میرے امام علی مقام نے فرمایا لینو تسی مینو کی تیار کرو گے؟ میری ماں سیدہ نے مینو صبر سکھا چھڑیا ہے، میرے بابا علی نے مینو تلوار چلانی سکھائی ہے، مینو نانے نے خبراں دتیاں ہویاں نے، ہاں ہاں میں تیار ہاں، آؤ تسی ظلم آزماؤ، تسی نبی دی آل دا صبر دیکھ لینا۔ پھر کی ہویا کدی اصحاب حسین اپنی جان دا نذرانہ پیش کر دینے پے، ہر جان نثار ہوندے نے، حبیب جان دیندے نے پے، کدی شہزادہ قاسم دی جوانی لٹ دیئے، کدی عبداللہ بن حسن لٹ دینے، کدی ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی جامع شہادت نوش کر دینے۔ تسی حیران ہوو گے اے نام کربلا وچ کدھر آ گئے؟ اے بھی مولا کائنات دے بیٹے نے میدان کربلا اندر، بلکہ حضرت عثمان بن علی اور غازی عباس علمدار سگے بھائی نے انامی جامع شہادت نوش کیتا ہے۔ تو عرض کرنا پہ ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی جامع شہادت نوش کر دینے پہ 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں، اوے پھر بھی ود ود جانا دتیاں ان غازیاں شیر جوانا، تے بیعت یزید قبول نہ کیتی تکیال نبی دیاں شاناں، اوے اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میداناں۔ میرے امام علی مقام دے خانوادہ قربان ہوندا ہے پیا، کدی حضرت اونو محمد جان دیندے نے پے۔ آخر کی ہویا میرا سید تیار ہون لگا وے، 18 سالاں دا جوان امام علی اکبر آ گئے، آ کے اپنے بابا نو عرض کیتی ابو جان اجازت لین آیا۔ میرے امام نے جدو جوان بیٹے وال ویکھیا فرمایا علی اکبر میں تینو اجازت نہیں دے سکدا۔ میرے حضرت علی اکبر عرض کر دینے ابو جان اگر
جی اجازت نہ ملی. فرمایا میں جڑے دنیا دار نے اے یزیدی تانے دین گے, دنیا تانے دیندی رہے گی. باپ قربان ہو گیا, علی اکبر نے جان بچا لی. میرے امام نے فرمایا بجائے نہیں, مگر فرمی جی امام اصرار کر دینے پہ نہ بیٹا میں اجازت نہیں دیواں گا. ادھر علی اکبر تیرے حوصلے نو سلام ہے, تیری نانے نال وفا نو سلام ہے, تیری جوانی نو سلام ہے. میرا سید کدی منتاں کر دینے آقا اجازت دے دیو. جویں غازی عباس نو اجازت مل گئی, جویں شہزادہ قاسم نو اجازت مل گئی, ابو جی مینوں اجازت دے دیو. آخر سید نے جدو بیٹے دا اصرار ویکھیا فرمایا میرا بیٹا میں ضرور اجازت دے دیواں, مگر تینوں تیری پھپھی زینب سیدہ ثانیہ زہرا نے بڑی محبت نال پالیا وے, اگر میری سیدہ اجازت دے دیون تے میرے ولوں اجازت ہے. میرے امام علی اکبر جڑے نے باپ دی جدو گل سنی واپس خیمے ول مڑ گئے. شہزادے نے جدو حضرت ثانیہ زہرا دے خیمے وچ اجازت لے کے داخل ہوئے نے, عجیب منظر ویکھیا. اوے پتراں دے لاشے پے ہوئے نے, حضرت اونو محمد دے لاشے پے ہوئے نے. نبی دی بیٹی علی دی بیٹی ثانیہ زہرا سیدہ زینب سلام اللہ کدی جڑا اون دا متھا چم دیا نے, کدی محمد نال پیار کر دیا نے. اوے دنیا تے انوکھی ماں ویکھیے جڑی پتراں دے لاشیاں نال پیار کر دیے, مگر پھر بھی پتراں نال ماواں نو بڑا پیار ہوندا ہے. مگر او بیٹی علی دی ہے جنوں نانے دے دین نال پتراں تو بھی زیادہ پیار ہے. میری شہزادی کونین دی بیٹی کدی وال دی انگلیاں دے کنگیاں بنا کے پتراں دے بال سوار دیا نے, کدی پتراں دے متھے پیاں چم دیا نے. او جو شہزادہ علی اکبر آ گئے, میرے سیدہ نے ویکھیا فرمایا علی اکبر مینوں او جلال نظر آوندا ہے تیرے چہرے تے جڑا خیبر جان لگیا میرے بابا علی دے چہرے تے آیا سی. امام علی اکبر نے عرض کی تھی ہاں پھپھو امی اجازت لین آیا, علی دی بیٹی ہو اجازت عطا فرما دیو. سیدہ کھڑیاں ہو گئیاں, فرمایا میرا علی اکبر میں ضرور اجازت دیواں, مگر مینوں تیرے وچوں حسین بھی دسدا ہے تے ہم شکل پیغمبر ہے. مینوں جدوں یاد ستوندی ہے نانا جان دی میرا علی اکبر میں تینوں ویکھ لینی آ, مگر سید اصرار کردے رہے. ماں دے پھپھو امی دے قدماں نو پکڑیا. میری سیدہ نے فرمایا علی دی بیٹی تیرا حوصلہ ہے, شہزادے نو اجازت عطا فرمائیے. امام علی اکبر جدو نکلے سواری تے سوار ہوئے. مختصر کرنا کیویں دساں جدو علی اکبر بیمار سجاد نو مل دے نے, جدو جیڑا ہے حضرت اپنی والدہ کریمہ نو ملے نے, سارے نو مل کے میرا سید جدو سواری تے سوار ہویا اجازت جدو مل گئی ہے. میرے امام نے آپ جیڑا ہے تلوار پکڑائی ہے, میرے امام علی اکبر نو سوار فرمایا. شہزادے ٹرن لگے نے, ایک ننی جئی شہزادی آ گئی آ کے ویر دے سواری دیاں واگاں پکڑ لیاں, آ کے عرض کر دیا نے ویرا جدو ویر سواریاں سوار ہوندے نے ویر گھوڑیاں چڑھدے نے پینا لاگ لینے آندیاں نے. جدوں ویر سواری تے سوار ہوندے نے پینا لاگ لین آندیاں نے. وے ویر اج تیری بہن سامنے کھڑی ہے. میرے شہزادے نے ویکھیا اکھاں وچ آنسو آ گئے. او علی دے پتراں دا اگر اجازت حکم ہوندا نہر فرات رخ بدل لیندا, میرے علی دے بیٹے اجازت حکم کر دے کائنات دا نظام بدل جاندا. مگر یاد رکھنا میاں صاحب نے فرمایا قوت ہوندیاں زور نہیں لایا, قوت ہوندیاں زور نہیں لایا. اوے بیٹھے من رضائی, اوے دی دنیا اتوں پیاسے تڑ گئے دین دنی دے سائیں. ورنہ امام علی اکبر چاندے تے پہاڑ سونے دے بن جاندے, مگر کی اللہ دی رضا منی ہوئی ہے. شہزادے دی اکھاں وچ آنسو آ گئے. فرمایا شہزادی کی تینوں اج عطا کراں, اج اللہ دی رضا منی ہوئی ہے. میری شہزادی نے جدو ویر ول ویکھیا آ ویر دے اگے ہاتھ جوڑ دیتے,
पैना जदों वीरां अगे हाथ जोड़ देवन वीरां दे दिल सलामत नहीं रहिंदे। मेरा शहजादा अली अकबर उतर आए जदों सैयदा नू सीने दे नाल लाया भैन नू गले दे नाल लाया ओए अखां दे बंधन टुट गए आंसुआं दियां लड़ियां निकल रहीआं ने आह सिसकियां विच बदल रहीआं ने। शहजादी अर्ज करदियां ने वीरा जदों मदीनेों मैं टुरियां मेरे नाल चाचू भी सन मेरे नाल वीरां दियां जोड़ियां भी सन हुण मेरा वीर कोई नहीं रह गया। अली अकबर मैं हुण बलशाला मरन ना वीर किसे दे ते ना होन नुमानियां पैना जिस भैन दा वीर ना कोई उसकी दुनिया तो लेना। मेरी सैयदा वीर दे गले लग के मुहब्बत फरमा रही ने। शहजादा अली अकबर दियां अखां विच भी आंसू आ गए। सैयदा अर्ज कर दिया ने वीरा क्यों रोंदे हो मैं ते तां रोनी आ मेरा वीर जुदा हुंदा है। शहजादा अली अकबर फरमान लगे नी सैयदा सकीना मैनू तेरे कोल एक वादा लेना है। अर्ज की वीरा की वादा करा करबला दे मैदान अंदर मेरे इमाम ने कन करीब कीता फरमाया मेरी सैयदा मैं बाजी सैयदा सुगरा नाल वादा कीता होया सी मैं लैन आवांगा मगर तकदीर दा हुक्म आ गया है मैं जा नहीं सकिया। जदों मैं वो भरा कदी भैनां नाल वादा जेड़ा तोड़ दे नहीं हमेशा बहना दा जेड़ा है वादे पूरे कर लेंदे ने। सैयदा नू मेरे इमाम अली अकबर ने फरमाया मेरी शहजादी जदों मदीना तैयबा जावे मेरी बाजी सुगरा नू अर्ज कर दई कि अपने वीर नू माफ कर दे। मैं रब दी रजा मन के बह गया नाने दे दीन ते औखा वेला आ गया नाने दे दीन ते औखा वेला आ गया है। मेरे इमाम अली अकबर ने जदों शहजादी नू वादा याद कराया शहजादी दी अखां विच भी आंसू आ गए। मेरे इमाम ने जेड़ा ए फिर सवारी ते दोबारा सवार होए ने। आखिरी गल करना चाहना मेरा सैयद गया है मेरी सैयदा सारियां हाथ चुके हुए ने। ए दुनिया ते अनोखा खानदान है जदों पुत्र जांदे ने मावां हाथ चुकदियां ने या अल्लाह मेरा पुत्र खैर न लियाए। जदों भतीजे जांदे ने फुफियां दुआवां मंगदियां ने जदों बेरा जांदे ने भैणां दुआवां मंगदियां ने। मगर करबला विच मंजर अजीब वेखिया ओए जदों शहजादे जांदे ने फुफी भी दुआ मंगदी है मां भी दुआ मंगदी है भैणां भी ये नहीं आंदियां या अल्लाह पुत्र दी खैर होवे आंदियां ने मौला अली अकबर आया है नाने दे दीन दी खैर होवे। इत्थे अली दियां बेटियां नाने दा दीन बचाना आईयां ने। मेरे शहजादा अली अकबर गए ने किस शेर की आमद है कि रन कांप रहा है। मैं मुख्तसर करना वा आखिर जुल्फकार हैदरी दे जोहर कायनात वेंदी है पई कई कूफी वासले जहन्नम कीते आखिर एक नेजा आया जेड़ा अली अकबर दे सीने विच वजा एक गार बनी हुई है। आखिरी बारी मेरे सैयद ने पुकारिया अदरिक या हुसैन। इमाम अली अकबर करबला दी जमीन ते गिर गए। हजरत मौला हुसैन ने जो पुत्र डिगदा वेखिया ओए जो पुत्र डिगदे ने मावां डिग पैंदियां ने भैणां जेड़ा कमलियां हो जांदियां ने। ओए अली दियो बेटियो तुहाडे सबर नू सलाम है पुत्र डिगा सैयदजादियां सिर सजदे रखिया मौला एक होर अली अकबर आ गया। अल्लाहु अकबर कबीरा।
جدوں حضرت امام علی اکبر گرے میرے امام حسین نے تلوار پکڑی دشمن نو للکاریا سید دے قریب چلے گئے آخری میں جڑی عرض کرن لگا چک اپنے بیٹے نو اٹھایا گود وچ لٹایا فرمایا میرا علی اکبر ایک باری اکھاں کھول تیرا بابا حسین آیا ہے میرے امام نے اکھاں کھولیاں پھر بند ہو گئیاں میرے امام نے فرمایا پترا اکھاں کھول عرض کیتی ابو جان انہیں اکھاں نہیں کھلنیاں سامنے بابا علی کھڑے نے سامنے دادا علی بھی آ گئے نے نانا نبی بھی آ گئے نے مولا علی نے 2 پیالے پکڑے ہوئے نے مینوں آب کوثر دا پیالہ عطا فرمایا میرے امام نے فرمایا بیٹا دوجا بھی پیالہ پکڑ لے عرض کی تھی میں ابو منگیا ہے مگر دادا علی نے فرمایا ہے بیٹا تیرا نہیں تیرے تو بعد میرا پتر حسین آ رہا فرمایا تیرے تو بعد میرا بیٹا حسین آ رہا ہے یہ پیالہ میں اس کے انتظار میں لے کے کھڑا ہوں میرے امام علی اکبر نے جام شہادت نوش کیا ان للہ و انا الیہ راجعون مگر یاد رکھنا جب سید نے اپنے بیٹے کو دنیا میں بیٹوں کو دیکھا کہ باپ کے جنازوں کو کندھا دیتے ہیں یہ میرے امام عالی مقام ہے جب بیٹے کو کندھوں پہ اٹھایا تو منظر عجیب تھا وہ ناقابل بیان تصور ہے جگر پھٹ جائیں اگر وہ مظالم کو بیان کرے نہ حوصلہ ہے نہ تو ہم پروفیشنل ہے ہم تو اپنے گھر کی بات کرتے ہیں کہ ہماری جد کے ساتھ ان لعینوں نے یہ ظلم کیا مگر یاد رکھنا غم حسین کو کبھی مٹنے نہ دینا یہ ہماری سب سے بڑی طاقت ہے دین مصطفیٰ کے اہل بیت کے صدقے میں بچا ہے آج کوئی اذان نہ دیتا اگر امام علی اکبر کربلا میں اذان نہ دیتے آج کوئی قرآن نہ پڑھتا اگر مولا حسین سر نیزہ پہ قرآن نہ پڑھتے تو ان آنسوؤں کو ختم نہ ہونے دینا ساری زندگی یاد حسین میں فکر حسین میں غم حسین میں آنسو بہانا اور جب وقت آئے تو مولا حسین کے غلاموں کی طرح ہر جیسے جانثاروں کی طرح نبی کے دین پہ اپنی جانوں کو قربان کر دینا یہی پیغام ہے کربلا کا نہ یزید کا وہ ستم رہا نہ وہ ظلم ابن زیاد کا جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا جسے زندہ رکھتی ہے کربلا انہی لفظوں پہ اختتام چاہتا ہوں